الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بڑی الصلاۃ والسلام علیکم تب کے پڑھو صلاۃ والسلام علی ساڈا تے ہے پیر علی ساڈا تے ہے پیر علی پاک نبی دا پیر علی مل کے پڑھو ساڈا تے ہے پیر علی پاک نبی دا پیر علی اور دشمن دے سینے وچ وجدا ہے بن کے تیر علی پاک نبی دا پیر علی پڑھو ساڈا تے ہے ہاں ساڈا تے ہے پیر علی ساڈا تے ہے بندیاں دے کسے نہ کھاتے دے ہوندے پیر بندیاں دے کسے کھاتے دے پیر نہیں ہوندے کہ وہ مڑ بھی آندن وہ ساڈا فلانا پیر مکیاں تے بھی آندن تے جتھے بان اوتھے ہی آندن جنہاں دا پیر علی ورگا ہوے انہاں دا مڑ باڑا چڑھ کے نہیں آکھنا چاہیدا الحمدللہ رب العالمین تائیں نے ساڈا تے پیر علی ساڈا تے پیر علی پاک نبی دا پیر علی ساڈا اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا تو بعد آقا دی بارگاہ دے اندر درود دا ہدیہ نظرانہ عقیدت و محبت پیش کرنے کے بعد دعا ہے میرا اللہ سانو سارے انو حق سن کے سمجھ کے اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔
عزیزان گرامی قدر حضرات و احباب من، میں جدو دی ایک حدیث پڑھی ہے اس تو بعد جدو میں مولا علی دا ذکر کرانا تے میں بندیاں نو اگو خوش ہوندیاں ویکھاں تو اکثر مڑ سنیاں دی محفلاں چ سی جائیدہ سنیاں دی محفلاں چ تے اکثر چہرے خوش ہوندے ویکھی دے اولے مڑ میرا دل راضی ہوندا ہے میں نہ سنی سہنی حلال دے، کیونکہ حضور فرمایا ہے علی دی محبت حلال دیاں دے دل وچ آ سکدی حرام دیاں دے دل وچ آ سکدی، جیڑا جندی ماں چنگی ہوئی وہ علی علی کر سیدا، جندی ماں چنگی نہ ہوئی اوندے تو علی ہوندا، او تل لاوے بھی نا میں ہن جھاکا کرن واسطے میری بھی چنگی، وہ علی کرے بھی تو اوندے تو سردا علی علی ہویندا ہی نہیں، اندروں جویں آندے نا کسے اندروں بھر کے کیتا ہے او ہی کردا ہے جندی ماں چنگی ہوے، او مڑ جلے علی علی کرے نا او مڑ دسن دی سیان کران دی لوڑ کوئی نہیں ہوندی میں حلال دا، او اتو ہی پتہ لگ جاندا ہے بھی حلال دا ہے۔ حضور دے صحابہ فرماندے نے اسی جدوں فتنیاں دا دور بڑھ گیا نا تے اسی مڑ ونڈ کڈنی ہوے آ نا مومن کیڑا ہے تے منافق کیڑا ہے تے اسی کسے بندے دے منہ تے مولا علی دا نام لویدا تے جے چڑھ جاوے آ نا چاہ مڑ اسی سمجھیدا بندہ اپنا ہے تے جے رنگ بٹی جاوے آ تے اسی آکھیدا وے اپنی لین والا بندہ، اس کنجر دے اندر سپ لیٹیا ہے جڑا علی دے نام تو اوویں گندا بندہ ہو گیا، سمجھ آئیے کہ نہیں آ رہی؟ تسی تو بڑے برکتاں والے تے بختاں والے بندے ہو، میں نہ کوئی بندے نے حضور دے صحابہ دا نام سن کے تو نہ نگ لگ جاندی ہے، جنہاں نوں علی دا نام لے کے لگ جاندی ہے کیڈے بختاں والے سی سننیاں، جندا بھی لئیے تاں بھی سن چاہ ہی چڑھدا رہندا۔ اللہ تھوڑے تے راضی ہوئے، اللہ تھانے خیر اور برکت دے ہوئے۔ عزیزاں نے گرامی قدر حضرات گل سمجھو جو سمجھ آوے تے میرے کریم کائنات میرے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم جنوں اپنا بھرا آکھن، جنوں اپنا ایسی ایتھے کسی نے بھرا چاہ کیے ایک دوجے تے دا مطلب ہوندا ہے ساڈے دل دے ڈھیر نیڑے وے تے علی ہن میں تھانوں کیویں سمجھاواں بے جی میں نبی آکھے میرا بھرا ہے، دیکھو نا جی نو نبی آکھے میرا بھرا ہے ہن میں تینوں کیویں دساں بھی اس علی دا مقام کی۔ حضور سرکار نے جدوں سارے نو ایک دوسرے دا بھائی بنایا تو مولا علی اکیلے رہ گئے، تو حضور سرکار نے سارے صحابہ دے سامنے مولا علی دا بازو پھڑ کے فرمایا یا علی انت اخی فی الدنیا والآخرہ، علی تو میرا دنیا وچ بھی بھرا ہے تو میرا آخرت وچ بھی بھرا ہے۔ بھائی جی حضور باں پھڑ کے ایتھے بھی بھرا آکھن تے اوتھے بھی آکھن، ہن میں کیویں آکھاں وے علی تھلے میں نا علی جڈا رب نے علی نو شان دتا ہے نا جے ساتھ منی پوے تے ایڈا چنگا ہن پیر نہیں لبنا، تو منی پوے تے گل تے من مون دی ہے نا، لیکن ساتھ منیوے نہ ایک وکھری گل ہے، لیکن اللہ تعالی نے سان انج دا پیر عطا کیتا ہے جتھے بھی کھلار کے دسے ہوئی تیرے پیر وچ نقص نہ نکل سیدا، سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ کوئی ایسی اللہ تعالیٰ نے میرا نہیں میں کتاباں پڑھی جاندے میں تو نہیں ویکھیا کہ کدائیوں میں ایسی خامی پڑھی ہے جڑی انساناں جو ہوے تے مولا علی یہی میں سمجھنا اللہ نے مولا علی نو ایک ایسا نمونہ بنا کے ساڈے کول دیتا ہے کہ جے بندہ چاہے نا بھی وہ پکا سچا حضور دا نوکر بنے تو علی نو ویکھ لوے جویں علی بنیا ہے اوویں ہی بن جاوے، اور یہ بڑا ایک کلیہ ہے، یہ بڑا کلیہ دیندا پہ پتہ ہے کیوں؟ کیونکہ جے علی دے ورگا بننا ہے نا تو مڑ علی ابو بکر دے پیچھے کھلو کے پڑھی، علی ابو بکر دے پیچھے، علی عمر فاروق دے پیچھے، علی عثمان غنی دے پیچھے کھلو کے پڑھی ہے، مطلب ہے ہن ابو بکر دے پیچھے تے تینوں بھی کھلونا پڑنا۔ سمجھ آ رہی ہے یعنی گرامی قدر حضرات؟ تو مولا علی آپ دی شخصیت ایسی شخصیت ہے، شاید غالباً ایسے پچھلے سال محفل تے یا اس تو یا اس تو پچھلے سال میں آپ کی ایک خوبی شاید بیان کی تھی تھوڑے سامنے۔ عزیزاں نے گرامی قدر حضرات انہاں دی زندگی دے وچوں کوئی ایک پہلو بھی اٹھاؤ، سیاست ویکھو، جنگ ویکھو، گھر ویکھو، بیوی بچیاں نال سلوک ویکھو، غلاماں نال ویکھو، جس پہلو دے اوتے بھی آ گئے تسی انہاں دی شخصیت دا اندازہ لگاؤ تو تسی معلوم تھان ہوے گا کہ ایک انسان نو کامل زندگی گزارن واسطے، اور بلکہ میں ایک جملہ آکھاں گا حضور سرکار نو کاپی کرن دے وچ مولا علی نے کمال کر چھڈیا، یعنی جویں بندہ جن دے نال پیار ہوے اودیاں عادات اپنے اوتے بندہ چڑھاتا ہے او دا رنگ، تو مولا علی نے حضور دا رنگ اپنے اوتے ڈاڈا چڑھایا سی، اور آپ ایسے کریم سن، اتنے کریم سن
ਜ਼ਾਹਰਾ ਪਾਕ ਨਹੀਂ